السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون۔ وقال الله تبارك وتعالى في مقام آخر، وما خلقت الجن والإنس إلا ليعبدون۔ صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، آج مورخہ 9 رمضان المبارک سن 1444 ہجری رمضان المبارک دا یہ دوسرا خطبہ جمعۃ المبارک ہے۔ 31 مارچ سن 2023 حسب اعلان و اشتہار اج دے خطبہ جمعہ دا عنوان عالی شان شوق عبادت ہے۔ ہر کم
جیڑا بندہ چاہتا ہے کہ میرے کو صحیح طریقے نال سر انجام پا جائے تو ہمیشہ وہی کم خیریت و عافیت نال پائے تکمیل تک پہنچتا ہے جس کم دا بندے نو شوق ہو۔ شوق تو بغیر بندہ کوئی کم صحیح طریقے نال اور احسن انداز نال کر نہیں سکتا۔ اگر کرے گا تو یا تے کسی کو ڈردیاں کرے گا یا کسی چیز دے لالچے چاہ کے کرے گا، لیکن اس کم دے اندر کوئی نہ کوئی نقص، کوئی نہ کوئی سکم کمی باقی رہ جائے گی۔ لیکن اگر ایک کم بندہ شوق نہ کرے گا تو او دے کولو صحیح نہ ہون دی امید بھی ہوئے گی تو پھر بھی وہ کم صحیح ہو جائے گا۔ اللہ ذوالجلال والاکرام نے انسان نو پیدا کرن دا ایک مقصد قرآن کریم دے اندر بیان فرمایا ہے۔ میں آیت پڑھی ہے تواڈے سامنے، سورۃ الزاریات ہے، 27واں پارہ ہے۔ اللہ فرماندے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ عام طور پہ شارٹ کٹ کہہ لو، اس آیت دا معنی انج کیتا جاندہ ہے کہ اساں جنہ تے انساناں نو اپنی عبادت واسطے پیدا کیتا ہے، لیکن ذرا اس دے لفظی ترجمے تے غور کریے۔ وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ، اللہ فرماندے نے نہیں میں نے پیدا کیا جنوں اور انسانوں کو، الا مگر لیعبدون کہ وہ میری عبادت کریں۔ یعنی ترجمہ انجے کہ میں اپنی عبادت دے مقصد تو علاوہ جنہ تے انسانہ دی پیدائش دا ہور مقصد ہی کوئی نہیں رکھیا۔ انہاں دے آن دا جیڑا میرے نزدیک مقصد ہے وہ صرف ہے کہ میری عبادت کرن۔ اللہ اکبر۔ عربی لغت دے اندر العبادت دا لفظ اس دا معنی ہے الذلت، یعنی عاجزی اور پستی، نیویاں ہو کے اللہ نو دکھانا، اس دا نام عبادت ہے۔ اور امام البیضاوی رحمت اللہ علیہ نے اپنی تفسیر البیضاوی دے اندر سورہ فاتحہ دی تفسیر کردیاں فرمایا العبادت اقصی غایت التعظیم، فرماندے نے انتہائی درجے دی تعظیم اور انکساری دا نام عبادت ہے۔ یعنی جیڑا عبادت کر رہا ہے او دے اندر انتہائی درجے دی عاجزی اور ذلت ہوئے، اور جدی عبادت کر رہا ہے او دے نالوں کوئی عزت والا کوئی نہ ہوئے۔ اور شریعت دی اصطلاح دے اندر اللہ ذوالجلال والاکرام دی انتہائی تعظیم کرنا اور اللہ ذوالجلال والاکرام دے حضور اپنی بندگی، عاجزی اور انکساری دا نذرانہ پیش کرنا اور او دے احکام نو او دے پیغمبراں دے دسے ہوئے طریقے دے مطابق بجا لے آنا، اس دا نام عبادت ہے۔ ذہن دے اندر عبادت دا معنی رکھ لینا کہ اللہ ذوالجلال والاکرام دے سامنے عاجزی کرنا، انکساری کرنا، او دے تو ڈرنا اور او دے پیغمبراں دے دسے ہوئے طریقے دے مطابق یہ سارے ارکان ادا کرنا، اس دا نام عبادت ہے۔ اور اللہ ذوالجلال والاکرام نے قرآن کریم دے اندر ساری انسانیت نو مخاطب کیتا ہے۔ جیڑی آیت میں پڑھی ہے سورۃ البقرہ دی، اللہ اکبر، اللہ ذوالجلال والاکرام نے خطاب فرمان لگیا، اے نہیں آکھیا کہ یا ایھا الذین آمنوا، صرف اے نہیں آکھیا کہ اے ایمان والے ہو،
بلکہ کی لفظ استعمال کیتا ہے اے انسانوں. ہن جیڑا انسان ہے او دے واسطے اللہ دا اے حکم مننا لازم اور ملزوم ہے. فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم. محبت نال کہو سبحان اللہ. جاگ کے سنیا کرو اللہ دا قرآن, محبت نال سنیا کرو, پیار دا ثبوت دیا کرو. اور پیار جیڑی چیز نال ہووے بندہ اپنے جذبات دا اظہار کرن تو بغیر رہ نہیں سکتا. اس طرح تسی اللہ دے قرآن نو سن کے اپنے جذبات دا خوشی دا اظہار کریا کرو. یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. اللہ فرماندے نے اوے لوگو اپنے اس رب دی عبادت کرو جن نے تانوں ساریاں نو پیدا فرمایا ہے. صرف تانوں ہی نہیں والذین من قبلکم, او دی عبادت کرو جن نے تواڈے تو پہلیاں لوکاں نو بھی پیدا فرمایا ہے. اللہ تیری عبادت کران گے تے ملے گا کی؟ فرمایا لعلکم تتقون. میری عبادت کرو گے تے میرے عذاباں تو بچ جاؤ گے. اللہ تیری عبادت کرنی کیوں ہے؟ اللہ فرماندے نے آؤ دساں کیوں کرنی ہے. الذی جعل لکم الارض فراشا, الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون. اللہ کہتا ہے میری عبادت اس واسطے کرنی ہے کہ میں تواڈے واسطے زمین نو فرش بنا دیتا ہے. میری عبادت اس واسطے کرنی ہے کہ میں آسمان نو تواڈے واسطے چھت پہ بنا دیتا ہے. میری عبادت تاں کرنی ہے میں آسمان تو پانی برسایا ہے. پھر فرمایا میری عبادت تاں کرنی ہے کہ اس پانی وچوں میں تواڈے واسطے پھلاں دا رزق تیار کیتا ہے. فلا تجعلوا للہ اندادا. اللہ کہتا ہے جدو یہ سارے کام میں کیتے نے تے پھر میری عبادت دے اندر میرا ہور کوئی شریک بنانا ہے کتھوں دا انصاف ہے؟ جدو یہ سارے میں کلے کیتے, زمین میں بنائی کسے ہور, بنانا تے دور دی گل ہے, میرے نال ہاتھ بھی نہیں ونڈایا, میرا ممدو معاون بھی نہیں بنیا, مددگار بھی نہیں بنیا. آسمان میں کلے پایا, کسے میرا ساتھ بھی نہیں دیتا. پانی میں برسایا اور او دے وچوں طرح طرح دیاں انگوریاں اللہ فرماندا ہے میں پیدا کیتیاں, کسے میرا ساتھ نہیں دیتا. اللہ اکبر. تے فرمایا جدو اے سارے کام میں کیتے نے تے پھر عبادت کسے ہور دی کیوں کر دے ہو؟ وَلَا تَجْعَلُوا لِلَّهِ أَنْدَادًا وَأَنْتُمْ تَعْلَمُونَ. اللہ فرماندے نے حالانکہ تانوں انہاں ساریاں گلاں دا پتہ وی ہے پھر تسی لمبے ٹکرا مار دیو. او در مصطفیٰ پہ جو آتا ہے یارو وہ در در پہ سر کو جھکاتا نہیں ہے. نبی کا ہے فرما عبادت خدا کی, وہ شیطان کو اپنا بناتا نہیں ہے. در مصطفیٰ
اللہ اس در تے سانو آن دی توفیق دے. اللہ اکبر. میرے بزرگ بڑا سونا ضابطہ مسلمانی بیان فرمایا کردے سن. شیخ القرآن رحمت اللہ علیہ فرمایا کردے سن تیری زندگی دا معیار اے ہونا چاہیے پوجو خدا کو پوچھو مصطفیٰ کو. کڈی سونی تے سادی جی گل ہے. پوجو الہ کو اور پوچھو در مصطفیٰ پہ جو آتا ہے یارو وہ در در پہ سر کو جھکاتا نہیں ہے. نبی کا ہے فرما عبادت خدا کی وہ شیطان کو اپنا بناتا نہیں ہے. یہ توحید نبیوں نے سکھلائی ہم کو جسم اپنا پتھروں سے زخمی کرا کر. یہ توحید نبیوں نے سکھلائی ہم کو جسم اپنا پتھروں سے زخمی کرا کر. اور وہ کہتے تھے لوگوں کہو لا الہ خدا کے سوا کوئی داتا نہیں ہے. وہ کہتے تھے لوگوں کہو لا الہ خدا کے سوا کوئی داتا نہیں ہے. نبی کا ہے فرما عبادت خدا کی وہ شیطان کو اپنا بناتا نہیں ہے. اللہ اکبر کبیرہ. اللہ ذوالجلال فرماندے نے جدوں میں انہاں کماں دے اندر کسے دی شراکت نہیں منگی زمین بنان وچ آسمان بنان وچ تے پھر میری عبادت وچ بھی کسے نو شریک کرنا نہیں چاہیدا. اللہ اکبر. اگلی گل یہ ہے کہ ہر کام ہوندا شوق نال. بولو ہر کام ہوندا ہے جے وہ کام چنگا کرنا ہے. جے شوق نہیں ہوئے گا وہ بندہ نیت دی صفائی نال کام نہیں کرے گا پھر وہ کیتا ہویا کام تو انہوں پسند نہیں آوے گا. تے اے تے چونکہ ساڈا ذوق ہے ساڈا مقصد حیات ہے اس واسطے ایدہ تے شوق سانو بالاولا ہونا چاہیے. اور ہر نمازی نماز دے اندر اس بات دا اقرار کرتا ہے. بعض نمازاں دے اندر ایک مرتبہ بعض نمازاں دے اندر 2 مرتبہ اللہ نو کہندا ہے التحیات للہ والصلوات والطیبات. کی کہندہ تحیات للہ اللہ میریاں زبانی باتاں تیرے واسطے والصلوات میریاں بدنی باتاں تیرے واسطے والطیبات میریاں مالی باتاں تیرے واسطے. کی مطلب ہے اللہ میریاں زبانی باتاں تیرے لئی وظیفے کرانگا تے تیرے نام دے دعاواں کرانگا تے تیرے کولو اللہ تسبیحاں پڑھاں گا تے تیریاں پڑھاں گا. والصلوات بدنی باتاں بھی تیرے واسطے اللہ رکوع کراں گا تیرے اگے سجدہ کراں گا تیرے اگے قیام کراں گا تیرے سامنے. اور والطیبات مالی باتاں تیرے واسطے. کی مطلب اللہ زکوٰۃ دیاں گا تے تیرے واسطے صدقہ کراں گا تے تیرے واسطے. اللہ اکبر کبیرہ. ہر قسم دی عبادت دا حقدار صرف اللہ ہے. اے عبادت دیاں 3 قسمہ ہو گئیاں جو التحیات دے اندر نے زبانی بدنی اور مالی. چوتھی قسم بھی ایک بعض علماء نے بیان فرمائی عبادت دی چوتھی قسم ہے قلبی عبادت. قلبی جدا تعلق دل نال ہے. مطلب بندہ بھروسہ کرتا ہے توکل کرتا ہے اعتماد کرتا ہے خوف رکھتا ہے امید رکھتا ہے. انہاں ساریاں عبادتاں دا تعلق بندے دے دل نال ہے. اور اس عبادت قلبی دا حقدار بھی ہے تے صرف اللہ پاک. اللہ تو علاوہ کوئی اور. اللہ اکبر. تو آؤ دیکھیے
جس ہستی دا، جس سرکار دا، جس پیر دا میں کلمہ پڑھیا ہے، جس سونی تے اچھی تے سچی سرکار دا تساں ساریاں نے کلمہ پڑھیا ہے، آؤ ذرا ویکھیے کہ اس پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا عبادت دا شوق کتنا ہے۔ اللہ اپنے پیغمبر کو اعلان کروا رہے ہیں، اے میرے پیغمبر اعلان فرماؤ تسی، قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین، بے شک میری نماز، میری قربانی، میرا مرنا، میرا جینا میرے اللہ واسطے، بولو کی دے واسطے، صرف اور صرف اللہ واسطے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ کہندے نے، میں اللہ دے پیغمبر سونے دے نال ایک واری کھلو گیا، عبادت واسطے رات دا ٹائم ہے، میرے سونے نبی تہجد واسطے اٹھے نے، میں بھی سوچیا اج اللہ دے پیغمبر سونے نال میں بھی قیام کر لواں۔ مسلم شریف دی روایت ہے، اللہ اکبر کبیرہ، فرماندے نے میں اللہ دے پیغمبر سونے دے کھبے پاسے آ کے کھلو گیا، اللہ دے نبی میرے تو پہلا ہی نماز نیند چکے نے، میں کھبے پاسے آ کے کھلوتا، اللہ دے پیغمبر سونے نے نماز دی حالت دے اندر ہی پہلا پیار نال میرے سر تے ہاتھ پھیریا، پھر شفقت نال مینوں کنوں پھڑیا، کنوں پھڑ کے اپنے پچھوں دی کما کے تے لیا کے مینوں اپنے سجے پاسے کھڑا کر دیتا۔ پہلا فرماندے نے میں کھبے کھلوتا سا، اللہ دے پیغمبر سونے نے مینوں کھبیوں کما کے سجے پاسے کان تو پکڑ کے کھڑیاں کر دیتا۔ فرماندے نے میں کھلو گیا، اللہ دے پیغمبر نے قرآن پڑھنا شروع کر دیتا، سورہ فاتحہ ختم ہوئی ہے، اللہ دے نبی سونے نے سورۃ البقرہ شروع کر دیتی ہے، میں سمجھیا اللہ دے پیغمبر 100 آیت دی تلاوت کرن گے تے رکوع چلے جان گے، اللہ اکبر، پر سونے پیغمبر 100 آیت تو بھی ٹپ گئے۔ میں سوچیا ہن اللہ دے پیغمبر شاید سورہ بقرہ مکمل کرن گے تے رکوع تشریف لے جان گے، اللہ دے پیغمبر نے بقرہ مکمل کیتی تے نساء شروع کر دیتی اکو رکعت وچ۔ ہن حساب لاندے جایا جے 2.5 سپاریاں دی سورۃ البقرہ ہے، کنے سپاریاں دی تے پڑھنا میرے پیغمبر دا صلی اللہ انج کر کے نہیں، الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، انج کر کے نہیں، اور جنوں پنجابی چ اسی آنے یعلمون تعلمون تو اوراں سمجھ ہی نہ آوے، نا سونے پیغمبر دا پڑھنا، اور اللہ نے جڑا حکم فرمایا نا، اے میرے پیغمبر یا ایھا المزمل، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اے میرے سونیا کملی والیا، رب بلاندا ہے یا ایھا المزمل، اے کمبل اوڑھ کے سون والیا، قم اللیل، رات نو کھلویا کر سونیا، قیام کریا کر، الا قلیلا، پر تھوڑی جی رات قیام کریا کر، پر تھوڑا جا سونیا، پیر سجا لئی نہ کھلو کھلو کے، تھوڑا قیام کریا کر، نصفہ، چلو ادھی رات کر لے،
अविन कुस या एदे तो भी घट कर लै। अल्लाह अकबर। अच्छा चल औ ज़िद अलैहि, तेरा दिल करे तो थोड़ा जा ज्यादा कर लै। ये अल्लाह पाक अपने पैगंबर नाल प्यार कर रहे ने। महबूबा चल रात नूं थोड़ा कर लै। अच्छा चल थोड़ा नहीं तो चल थोड़ा जा वधा लै, पर सुन एक काम जरूर करना है, वरत्तिलिल कुरआन तरतीला। सोनिया कुरान ठहर ठहर के पढ़ना ही, कुरान स्वाद लै लैके। क्यों भाई? अच्छा एक हदीस ना सुनावा, खास तौर पर जेड़े कुरान की तिलावत करते हैं रमज़ान के महीने में, सारे ये काम करते हो, अल्लाह ये होर बरकत फरमाए। कोई नमाज कोई वैसे कुरान पढ़ता है, अल्लाह के पैगंबर ने पता की फरमाया, फरमाया मल्लम यतगन्ना बिल कुरआन फलैसा मिन्ना, मल्लम यतगन्ना बिल कुरआन फलैसा मिन्ना। जेड़ा सोहनी ते खूबसूरत आवाज नाल कुरान नहीं पढ़दा वो साडे विचों ही नहीं। ते असी ये फतवे लाने आ, लो जी तर्ज ला के कुरान पढ़ना कित्थे लिखिया है जी? यतगन्ना जेड़ा तर्ज ला के सोहनी आवाज नाल कुरान नहीं पढ़दा वो साडे विचों ही। फरमान किदा है? मेरा नहीं, मेरे मुस्तफा दा है। ते एक होर हदीस फरमाया, आवाज़ ते अल्लाह ने तुहानू सारियां नू दिती है, ते जे तुहाडी ख्वाहिश है कि तुसी अपनी आवाज़ नू संवारो, सोहणिया बनाओ, फरमाया ज़य्यिनुल कुरआना लि अस्वातिकुम, फरमाया अपनी आवाज़ नू सोहना करना है ते कुरान नाल करो, कुरान नाल अपनी आवाज़ां नू संवारो। ये सारियां चीज़ां इबादत दे शौक विच आउंदियां ने। शौक नहीं होगा तो फिर बंदा उंज ही कुरान पढ़ेगा ना, रब दा भी उलामा लाण वास्ते, जिवें मैं पहला पढ़ के विखाया थोड़ा जा। अल्लाह अकबर। तो मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बकरा ख़त्म करके निसा शुरू कर दी। हज़रत हुज़ैफ़ा बिन यमान रज़ी अल्लाह ताला अन्हु कहते ने कि मैं सोचिया शायद निसा पढ़ के रुकू चले जाएंगे, निसा मुकाई ते आले इमरान शुरू कर दी। अल्लाह अकबर। आले इमरान मुकाई, फिर सोने पैगंबर रुकू चले गए। हुज़ैफा कहते ने जिवें अल्लाह दे पैगंबर ने क़याम लम्मा कीता है, इवें रुकू भी लम्मा कर दिता है। क़याम दे अंदर जिथे कोई ऐत तस्बीह वाली आउंदी, अल्लाह दे पैगंबर उथे अल्लाह दी तस्बीह भी बयान कर दे। जिथे दुआ वाली ऐत आउंदी, अल्लाह दे पैगंबर स्टॉप करके दुआ भी कर दे। जिथे अजाब वाली ऐत आउंदी, उथे अजाब तो पनाह भी मंग दे। जिथे सवाब वाली ऐत आउंदी, सवाब तलब भी कर दे। अल्लाह अकबर। अच्छा ये सारिया सूरतां त्रैवी जड़ियां ना, अल बकरा, निसा, आले इमरान, ये मिला के 84 रकू बनते हैं। आखो सुबहान अल्लाह। वो काम करन वास्ते तो हौसला चाहिए, पर सुबहान अल्लाह तो आखी जाती है ना उंज भी। अल्लाह अकबर। 84 रकू पढ़े इको ही रकात विच। क्यों भी है किसी का इन्ना ज़ौक, इल्ला माशा अल्लाह, कोई विरला टावा। अच्छा मुक्तदी ते मुक्तदी रह गए, किसी इमाम का भी इन्ना ज़ौक नहीं होना एक रकात 84 रकू पढ़े। और ये ज़ौक है तो इमामा दे इमाम दा है सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम। अल्लाह अकबर। हज़रत हुज़ैफ़ा फरमाते ने एडा लम्मा अल्लाह के पैगंबर सोने ने रुकू फरमाया, फिर सजदे गए। फरमाया जिड्डा लम्मा रुकू कीता सी, ओडा ही लम्मा सोने पैगंबर ने सजदा भी फरमा दिता। ओ खलियां खलियां नफलां दे विच, खलियां खलियां नफलां दे विच सारी रात विहावे। सूरत सोनी
سجدے اندر ہنجو بارش پاوے تے جان اکلی یار نہ بیلی عیش آرام نہ کوئی اس غم اندر حضرت کولو تے قضا نماز نہ ہوئی تے قضا نماز جے کردہ یونس حکم کرے رب سائیں پیٹ مچھی وچ کئی دی رکھاں روز قیامت تائیں اللہ اکبر۔ تو میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ذوق ہے ایک کیڑی شے مجبور کر رہی ہے ساری رات کھلونا قیام کرنا ایک رکعت دے اندر پانچ سپارے پڑھ جانا کیڑی شے مجبور کر رہی ہے میرے مصطفیٰ دا شوق عبادت میرے مصطفیٰ دا شوق اللہ اکبر۔ میری تے تہاڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ پھر کہو رضی اللہ تعالی اللہ ساڈی ماں جتھے لیٹی ہے او دے تے اپنیاں بے شمار رحمتاں نازل فرما ساریاں میرے پیغمبر دیاں ازواج سارے اہل بیت سارے اصحاب اور جتنے بھی نیک اطہار نے اللہ سارے دیاں قبراں منور فرما دے اللہ اکبر۔ اماں جی فرماندیاں نے میں ایک دن نہ ہی رہ سکی میں سونیاں نو پوچھ ہی لیا سوال ہی کر لیا میں اللہ دے پیغمبر نو پوچھیا لما تصنعو ھذا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر کبیرہ سونیا محبوبہ اے عبادتاں کیوں کر دے ہو ساری رات کھلو کے پیر تواڈے سج جاندے نے حالانکہ سونیاں تسی تے او بندے ہو یغفر اللہ لک ما تقدم من ذنبک وما تأخر سونیا محبوبہ اللہ نے تواڈے پہلے گناہ بھی بخش دیتے نے پچھلے گناہ بھی بخش دیتے نے سونیا تسی تے معصوم عن الخطا محفوظ عن المعصیت محبوب سونیا پھر کیوں انیاں عبادتاں نے کیوں نہ رونا ہے کیوں نہ گڑ گڑانا ہے میرے سونے نبی جدو اللہ دی عبادت کر دے نماز دے اندر قرآن دی تلاوت کریا کر دے حدیث چاہندا ہے میرے سونے نبی دے سینے وچوں رون دی وجہ تو انج کر کے آوازاں آوندیاں جویں ہانڈی چلے تے کھول دیے تے آواز آوندی اے شوق عبادت دیاں گلاں نے ساریاں پیار سی نا اللہ نال اللہ دی عبادت نال اللہ دے قرآن نال اللہ سانو بھی پیدا فرما دے دے اللہ اکبر تے یا رسول اللہ کیوں ہے سب کچھ تسی تے بخشے بخشائے ہو میرے پیغمبر سونے نے کی جواب دیتا ہے شاہ سن لے افلا احب ان اکون للہ عبدا شکورا ایشا جس رب نے میرے تے احسان کیتے نے میرا گناہ کوئی مینو گناہ دی طاقت ہی نہیں دیتی معصوم عن الخطا بنایا ہے امام الانبیاء بنایا ہے حبیب خدا بنایا ہے محبوب رب العلا بنایا ہے جن نے مینو مجتبی بنایا ہے مینو محمد مصطفیٰ بنایا ہے اے عائشہ پیاری ہے جن نے میرے تے اینے احسان کیتے نے پھر میں او دا شکر گزار بندہ کیوں نہ بن جاؤں کو ساڑھے تے بھی اللہ دے احسان ہیں کہ کوئی نہ میرا خیال ہے کوئی نہیں کیوں بھائی کوئی اللہ دے احسان ساڑھے تے بے شمار کنے
بے حدو حساب. اللہ اکبر. او یار رمضان بھی اللہ دا بڑا احسان جے, اللہ دی قسمیں بڑا وڈا احسان جے. یہ تے پٹھی بن کے آیا ساڈے واسطے, گناہ رہن دیندا ہی نہیں. اور اسی واسطے میں کیا کرنا, اللہ کرم کیتا پھر رمضان آ گیا. محبت نال, پیار نال سارے اللہ کرم کیتا پھر رمضان آ گیا. ساڈے پچھلے گناہاں نو مٹان آ گیا. اللہ کرم کیتا پھر رمضان آ گیا. ساڈے پچھلے گناہاں نو مٹان آ گیا. اللہ اکبر. اوے ہن تے ساریاں مسیتاں بھرپور ہویاں نے تے نمازیاں دے نال نورو نور ہویاں نے. اوے ہن تے ساریاں مسیتاں بھرپور ہویاں نے تے نمازیاں دے نال نورو نور ہویاں نے. ہر کوئی مولا سچے تائیں ہے منان آ گیا. اوے ہر کوئی مولا سچے تائیں ہے منان آ گیا. اللہ کرم کیتا پھر, اللہ کرم کیتا پھر رمضان آ گیا. ساڈے پچھلے گناہاں نو مٹان آ گیا. اوے دوروں دوروں چلے عاشق قرآن آ گئے. سنن اللہ نبی سونے دا فرمان آ گئے. دوروں دوروں چلے عاشق قرآن آ گئے. سنن اللہ سونے نبی دا فرمان آ گئے. اے گناہگار انہاں تائیں ہے سنان آ گیا. اللہ کرم کیتا پھر, بولو یار اللہ کرم کیتا پھر رمضان آ گیا. ساڈے پچھلے گناہاں نو مٹان آ گیا. اللہ اکبر. تے میرے سونے نبی فرماندے نے عائشہ جن نے احسان نے کیتے نے میں اس رب دا شکر گزار بندہ کیوں نہ بن جاواں. اللہ سانو بھی توفیق دے. یہ شکر گزاری بھی ایک عبادت ہے. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ یہ میرے پیغمبر سونے دے چچا زاد بھائی بھی نے اور انہاں دی سکی خالہ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی بیوی بھی ہے حضرت میمونہ. یعنی حضرت عبداللہ بن عباس میرے پیغمبر سونے دے چچا زاد بھائی بھی نے اور میرے پیغمبر سونے حضرت عبداللہ دے خالو بھی نے. اللہ اکبر. فرماندے نے ایک بار میرا دل کیتا کہ میں اپنی خالہ میمونہ دے گھر رات رواں. دل کردا ہے نا ماسیاں دے گھر جان تے, کردا ہے کہ نہیں؟ اے ماسی ماں سی, ماسی ماں سی اردو دے وچ ماں سی دا مطلب ہے ماں جیسی. اللہ اکبر. تو فرماندے نے میرا دل چاہتا ہے کہ میں جاواں میں رات رواں تے قدرت والوں اس رات میرے پیغمبر سونے دی واری بھی میری خالہ والی سی سیدہ میمونہ رضی اللہ عنہا ام المومنین وال. فرماندے نے میں گیا, میں لیٹ گیا اور میں ویکھیا کہ رات دی یعنی ادھی رات دا جدو ٹائم ہویا تے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اٹھے. سب تو پہلے اٹھ کے سورت آل عمران دیاں آخری آیتاں تلاوت کیتیاں. وہ ساریاں آیتاں میں تانوں پڑھ کے نہیں سنانیاں کیونکہ آیتاں لمیاں نے. ان فی خلق السماوات والارض تو لے کے تے سورت دے آخر تک میرے پیغمبر سونے نے یہ آیتاں تلاوت کیتیاں.
تے فرماندے نے پھر اللہ دے پیغمبر سونے نے بڑا سونا وضو کیتا. جدوں ایتاں پڑھیاں تے فرماندے نے مینوں بھی جاگ آ گئی. اللہ دے پیغمبر سونے نے وضو کیتا, بڑا ہی سونا وضو کیتا. اللہ اکبر. فرماندے نے میں بھی وضو کر لیا. اللہ دے پیغمبر سونے نماز واسطے کھڑے ہو گئے. فرماندے نے میں بھی نماز واسطے اللہ دے پیغمبر دے نال ہی کھلو گیا. اللہ اکبر. اللہ دے پیغمبر نے دو رکعتاں کر کے, بعض روایات چاہتا ہے 8 رکعتاں پڑھیاں, تھوڑا بہت اختلاف بھی ہے. اللہ دے پیغمبر نے پھر ایک وتر پڑھیا. پھر ویکھیا کہ رات گزرنے ججے کافی ٹائم ہے تے میرے پیغمبر پھر سو گئے. پھر اتھوں بھی ایک درس ملتا ہے, بھاویں عبادت ہوے یا جیڑا بھی کم ہوے, ہر کم دے اندر زیادتی بھی چنگی نہیں تے کمی بھی چنگی نہیں. اعتدال دی راہ اختیار کرنی چاہیے ہر کم دے اندر. بعض لوگ نویں تہجد شروع کرتے ہیں تے او آندے نے مولوی صاحب 8 رکعتاں دی گنجائش اسلام وچ تے 10 دی نہیں. اسلام 10 رکعتاں پڑھن دی اجازت نہیں دیندا. بڑا سمجھائیدا ہے, اللہ دے پیغمبر نے 8 پڑھیاں نے, 8 ہی پڑھو. جے نہیں پڑھیاں جاندیاں 6 پڑھ لو, 4 پڑھ لو, 2 پڑھ لو, قیام لمحہ کر لو, رکعتاں تھوڑیاں کر لو. پھر وہ اگلے مولوی صاحب کو گنجائش کرو 10 رکعتاں کڈن دی. او جنہاں نویں شروع کیتی ہے او ہن 10 دی گنجائش پہ کڈاندے نے. ایک ویلا ہوندا ہے او 2 بھی نہیں پڑھتے, او 2 تو بھی جاندے نے. پھر یہ ہوئی پہلا اعتدال دی راہ اختیار کیتی ہوندی تے پھر یہ نوبت نہ ہوندی. اللہ اکبر. تے اللہ دے پیغمبر بعض دفعہ عبادت کر کے قیام اللیل فرما کے اللہ دے پیغمبر سو جایا کر دے, آرام فرمایا کر دے. اللہ اکبر. اور پھر فجر دی نماز واسطے دوبارہ اٹھ جایا کر دے. اللہ اکبر. اے تے حال ہے پیر دا, آؤ دساں مریداں دا کی حال ہے. اے تے حال ہے آقا دا, آؤ دساں غلاماں دا کی حال ہے. اے تے حال ہے شمع دا, آؤ دساں پروانیاں دا کی حال ہے. سبحان اللہ. اللہ اکبر. اے میرے مصطفیٰ دے سچے پروانے جے, سچے پروانے اصحاب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. غزوہ ذات الرقاع ایک جنگ ہے. اس جنگ تو واپسی دے موقع تے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک جگہ تے پڑاؤ کیتا, قیام فرمایا, رات گزارن دا ارادہ کیتا. اللہ دے پیغمبر سونے نے فرمایا ایتھے اساں اج رات گزارنی ہے, مینوں دسو رات تے اسی گزار لواں گے پر ساڈے لشکر دا پہرا کون دے گا؟ 2 صحابی اٹھے, ایک مہاجر صحابی حضرت عمار بن یاسر نے, ایک انصاری صحابی حضرت عباد بن بشر نے رضی اللہ عنہما. یا رسول اللہ سی پیرا دیاں گے. صحابہ کرام سو گئے, اے دوویں پیرے دار پیرا دین لگ پے. اللہ اکبر کبیرہ. دوواں نے پروگرام بنا لیا, اے عباد تو جدو میں پیرا دینا ادو تو تھوڑی دیر اکھ لا لئی, تے جدو عباد تو پیرا دینا میں عمار تھوڑی دیر اکھ لا لواں گا. اللہ اکبر. عمار عباد دی واری پیرا دین دی آ گئی تے عمار بن یاسر سو گئے. عباد بن بشر پیرا دیندے نے تے عمار بن یاسر سو گئے. عباد نے سوچا رضی اللہ عنہ نے کہ اونج جو جاگنا ہے تے کیوں نہ میں نماز ہی پڑھ لوں. یہ کیڑی شے انہاں نوں یہ کام پہ کراندی ہے؟ انہاں دا شوق عبادت. بولو انہاں دا اوے اونج جو جاگنا ہے تے کیوں نہ اللہ نال رابطہ کر لئیے. راز و نیاز دیاں گلاں کرن دا ٹائم ہویا ہے. اللہ اکبر. تو اللہ ذوالجلال والاکرام نال
گلاں عباد بن بشر نے شروع کیتیاں، یعنی تہجد دی نماز نیت لئی قرآن پڑھنا شروع کر دیتا۔ قرآن پڑھ دینے ادھروں دشمن نے ویکھیا، انہوں پتہ نہیں لگا کہ عباد نماز پڑھ رہے نے، انہیں سمجھیا ویسے ہی پہرے واسطے کھلوتے ہوئے نے۔ دشمن نے تیر مارے ہے، عباد بن بشر نے نماز دی حالت جی تیر اپنے جسم وچوں کھچ لیا ہے تے نماز نہیں توڑی۔ اللہ اکبر۔ دشمن نے سمجھیا کہ شاید ایدی کوئی چال ہے، عباد میرے بارے کوئی چال چلنا چاہتا ہے، انہیں دو ہور تیران دے پے در پے وار کیتے۔ حضرت عباد دے پٹاں دے اندر لات دے اندر دو خنجر کھب گئے، تیر کھب گئے۔ عباد نے وہ تیر نکالے پر نماز نہیں توڑی۔ اللہ اکبر۔ سلام پھیریا، عمار بن یاسر نو اٹھایا، عمار اٹھ ہن تیری واری پیرا دین دی آ گئی۔ عمار اٹھے، ویکھیا کہ عباد خون دے اندر لت پت ہے، تے عمار کہیں دینا عباد تیرے نال اینی کاروائی ہو گئی ہے، تو میں نو اٹھایا کیوں نہیں؟ تیر تینوں لگے نے، خونوں خون تو ہوئے ہیں، کپڑے تیرے خراب، جسم تیرا پریا ہے خون نال، جسم زمین خون آلود ہے۔ اللہ اکبر۔ تے اے تو جگایا کیوں نہیں مینوں؟ تے ہن جواب انہاں دا سنن والا ہے۔ میرے مصطفیٰ دے تربیت یافتہ لوگ نے، جواب حضرت عباد دا سنن والا ہے۔ فرماندے نے عمار میں نماز پڑھ رہا ساں تے نماز جو میں سورۃ الکہف شروع کیتی ہوئی سی، نماز پڑھ رہا ساں تے نماز دے اندر سورۃ الکہف شروع کیتی ہوئی سی، میں تاں نماز نہیں توڑی، میں کیا سورت پوری کاری لواں؟ اللہ اکبر۔ میں تاں نماز نہیں توڑی، میں سورت پوری۔ ایک کس پیر دے مرید نے جدے بارے میں کہنا ہوں، کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون، کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون، خدایا کھے نہ جاگ اتنا عبادت ہو جئی ہووے، جیڑے کنڈے سٹن راہ وچ انہاں دیاں گٹھڑیاں چاوے، جیڑے کنڈے سٹن راہ وچ انہاں دیاں گٹھڑیاں چاوے۔ گٹھڑیاں ساڈے نوجوان بھی چک دینے، اے اماں جی آسمان مینوں پھڑاؤ میں تانوں بس تے بہا دینا۔ اماں جی نوں بس تے بہایا، آپ سنے گٹھڑی رکشے تے بہ گیا جی، کوئی پتہ نہیں گٹھڑی کتھے وے تے چکن والا کتھے۔ اللہ ساڈے حال تے رحم فرمائے۔ جڑے کنڈے سٹن راہ وچ انہاں دیاں گٹھڑیاں چاوے، دعاواں نال بخشاوے، شرافت اے ہو جئی ہووے۔ اے اس پیر دے مرید نے، اے عمار میں تاں تینوں نہیں جگایا، میں سورۃ الکہف شروع کیتی ہوئی سی، میرا دل کردا سی سورت پوری ہو ہی جائے۔ اللہ اکبر۔ اے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی نے، ایک صحابی نے، انہاں دا نام ہے حضرت ابو ثعلبہ الخشنی رضی اللہ تعالی عنہ۔ اللہ اکبر۔ اے اللہ کو دعا بھی کریا کر دے کہ اللہ موت دے سختیاں دے وقت میری مدد فرمائی، اور صحابہ کرام دے اندر اس بات دا اظہار بھی کریا کر دے کہ مینوں امید ہے کہ مینوں موت دے وقت کوئی سختی، کوئی شدت، کوئی پریشانی نہیں آئے گی۔ اللہ اکبر کبیرہ۔ ایک دن انہاں دی بیٹی ستی ہوئی ہے، انہوں خواب آیا میرے ابا جی فوت ہو گئے نے۔ ابو ثعلبہ دی بیٹی نے خواب ویکھیا میرے ابا جی فوت ہو گئے نے۔
اللہ اکبر اٹھی، جس طرح بندہ خوف نال ابڑ وائے نہیں اٹھدا، اٹھی اس طرح، اور جا کے اپنے ابو نو دیکھنا چاہیا، جا کے ویکھیا ابو سالبہ نماز پڑھ رہے نے، سجدہ بڑا لمبا کیتا ہویا ہے۔ بیٹی نے آواز دیتی ابو جی، لیکن ابو سالبہ بولے نہیں۔ بیٹی نے اگے ہو کے ویکھیا تے سجدے دی حالت چی والد دی روح پرواز کر گئی ہے۔ سجدے دی حالت چی ابو سالبہ دی روح، اللہ سانوں بھی توفیق دے، اللہ سجدیاں دا ذوق عطا فرمائے، اللہ سجدیاں دا ذوق تے شوق عطا فرمائے، سجدیاں دی لذت عطا فرمائے۔ وچ سجدے لذت پاریے، وچ سجدے دولت ساریے، وچ سجدے لذت پاریے، وچ سجدے دولت ساریے، وچ سجدے رمز نیاریے۔ اے گل ساجد دے سمجھانے نو، ربا دے دیدار دیوانے نو، پا خیر ملنگ مستانے نو۔ اللہ اکبر۔ او جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں، راتی اٹھ دی نہیں، کچھ کھٹ دی نہیں، وچ سجدے دے اتھرو سٹ دی نہیں، تتا اس وچ سوا کھبا دے تو۔ اور کی فرماندے نے، جیڑی لذت رب دے نام اندر، نہیں او من سلوا دے تام اندر، جیڑی لذت رب دے نام اندر، نہیں او من سلوا دے تام اندر، او نشہ نہیں او کوثر جام اندر، سائیں اٹھ باؤ اسم پکانے نو، آ سر ڈگ دے جدوں زمین اتے، پوے کسر جائے عرش برین اتے، سر ڈگ دے جدوں زمین اتے، پوے کسر جائے عرش برین اتے، او لکھ لین امام مبین اتے، تیری پاک جبین گھسانے نو، رب دے دیدار دیوانے نو، پا خیر ملنگ مستانے نو۔ اللہ اکبر۔ میرے پاک پیغمبر حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اصحاب دا شوق عبادت کتنا ہے۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے رمضان المبارک دے مہینے دے اندر نماز تراویح پڑھائی، آخری عشرے دے اندر تاک رات نو میرے پیغمبر سونے نے نماز تراویح پڑھائی۔ صحابہ کرام دی تعداد تھوڑی ہے، کیونکہ انہوں نے پتہ نہیں کہ اللہ دے پیغمبر قیام دے اندر قرآن سنان دے۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے تراویح پڑھائی۔ جدو تراویح دی نماز میرے پیغمبر سونے نے پڑھائی، صحابہ کرام نماز تو فارغ ہوئے تے جدو باہر نکلے مسیتوں تے اونا مشہوری شروع کر دیتی، ہوئے اللہ دے پیغمبر قرآن سنان دے جو ہوئے بڑا سونا، کیا بات ہے، مزہ ہی آ جاندہ ہے، انجی مشہوری کری دی ہے نا۔ اللہ اکبر۔ اوے اللہ دے پیغمبر قرآن سنان دے جے، یقین کرو سواد آ جاندہ جے، کیا بات ہے۔ اللہ اکبر۔ ایک جفت رات چھڑ کے اگلی تاک رات آئی، میرے پیغمبر سونے پھر نماز تراویح پڑھان واسطے تشریف لے آئے، صحابہ دی تعداد پہلا نالوں ود گئی، پہلا نالوں۔ میرے پیغمبر نے پھر تراویح پڑھائی، ہن پھر صحابہ کرام نے چرچا کیتا، مشہوری کیتی، یار اللہ دے پیغمبر سونے قرآن سنان دے جے کیا ہی مزہ ہوندہ ہے۔ اللہ اکبر۔ پھر ایک جفت رات چھڑ کے تاک رات آئی، میرے پیغمبر سونے تشریف لے آئے، مسجد جگہ نہیں ملتی۔ یہ دور ہے جدے بارے میرے آقا فرماندے نے خیر القرون کرنی، سارے زمانیاں تو بہتر زمانہ میں محمد الرسول اللہ دا صلی اللہ
یہ اس دور دی گل ہے. میرے آقا نے تراوی پہلے دن پڑھائی تعداد تھوڑی, دوجی رات پڑھائی تعداد تھوڑی اور زیادہ, تیسری رات پڑھائی تعداد اینی کہ مسجد جگہ نہیں ملتی. یہ دور مصطفی ہے. اللہ اکبر. پہلی رات رش تھوڑا, دوجی ادو بہتا, تیجی ادو بہتا. ساڈی پہلی بہتا, دوجی ادو تھوڑا, تیجی آفزری کلے. یہ ساڈے ذوق دا عالم ہے. اللہ سانو تراویاں دا ذوق پیدا فرمائے. ایک دوست مینوں کہہ رہے سن جی پہلے والدین اپنی اولاداں نوں آندے ہوندے سن کہ تساں تراویاں نہ پڑھیاں تے اساں تانوں اگلے دن روزہ ہی نہیں رکھن دینا. میں کہا بھئی وہ تے اولاداں سن کہ جنہاں نوں روزے دی پرواہ سی وہ آندے سن اگلے دن سانوں روزہ نہیں رکھن دینا, اس واسطے سانوں تراویاں پڑھ لینیاں چاہیدیاں نے. تے جے اج دیاں اولاداں نوں آکھیے بھئی اساں تانوں کل روزہ نہیں جے رکھن دینا جے تراویاں نہ پڑھیاں, اولاداں آکھنے جان چھٹی. جان اے تے انج دیاں اولاداں نے نا. اللہ اکبر. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جیڑا بندہ رمضان دے اندر قیام کردا ہے, من قاما رمضان ایمانا واحتسابا, ایمان نال تے ثواب دی نیت نال قیام کرے, میرے سونے نبی نے فرمایا جننے پچھلے گناہ ہوندے نے اللہ وہ سارے ہی معاف کر دیندا ہے. ساڈے نیڑے مسجداں ہون, نماز تراوی پڑھائی جائے, حفاظ قرآن تیاری کر کے سارا دن اپنا دماغ خرچ کر کے قرآن کریم یاد کرن اور او ذوق و شوق نال آ کے مسلیاں تے کھلو کے قرآن کریم دی تلاوت سنا تے اسی غفلت دی نیند سو جائیے. میرے دوستو رمضان بھی اگر غفلت دے اندر اساں گزارنا ہے, او کیڑا وقت آئے گا, کیڑی گھڑی آئے گی جدو ساڈے وچ عبادت دا شوق آئے گا. کوئی آقا, کوئی مالک, کوئی باس, کوئی باؤ کسے کام دی 3 دن مہلت دے نا تے او احسان چاڑھ دے اپنے ملازمہ تے, میں تینوں 3 دن مہلت دیتی, تو میرا اے کام نہ کیتا. رب نے تے 3 دن دی مہلت دیتی. کنے دن دی؟ تے اسی پھر اوئی بس اللہ دے سپرد. اللہ سانو توفیق عطا فرمائے, اللہ ساڈے وچ عبادت دا شوق پیدا کرے, اللہ ساڈے وچ عبادت دا ذوق عطا فرمائے, اللہ سانو اپنے سامنے ڈگن دی توفیق دے, اپنے سامنے قیام کرن دی توفیق عطا فرمائے. تو رمضان دا مہینہ ہے, قرآن پڑھن دی بھی تے قرآن سنن دی بھی اللہ توفیق عطا فرمائے. نماز تراوی میرے مصطفیٰ دی سنت ہے, اللہ اس سنت نو سنت سمجھ کے ادا کرن دی توفیق عطا فرمائے. تو صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے 3 راتاں میرے پیغمبر سونے پیچھے تراوی پڑھی. اس تو بعد میرے پیغمبر سونے نے تراوی نہیں پڑھائی. اگلی رات صحابہ آئے, میرے پیغمبر تشریف نہیں لے آئے. صحابہ سوچتے نے شاید اللہ دے پیغمبر نو یاد نہیں رہا. صحابہ نے کھنگورے مارنے شروع کیتے, شاید ساڈیاں آوازاں سن کے اللہ دے پیغمبر نو یاد آ جائے, آپ تشریف لے آن. میرے پیغمبر پھر نہیں آئے. سرکی دا ویڑا قریب ہویا, میرے پیغمبر سونے تشریف لے آئے. آپ فرماندے نے ساتھیو میں جان کے نہیں سا آیا. اچھا میرے آقا نہیں آئے تے صحابہ بہ کے انتظار پہ کر دیں, تو جے ساڈا امام 2 منٹ لیٹ ہو جاتے کیوں بھائی, پھر اللہ ہی معاف کرے. اللہ اکبر. تو میرے پیغمبر سونے آئے, فرمایا میں جان کے نہیں سا آیا. یا رسول اللہ کی وجہ؟ فرمایا تہاڈا ذوق ویکھ کے نہیں سا آیا. یا رسول اللہ ذوق ویکھ کے سگوں آنا چاہیے سی, تسی فرما رہے ہو میں آیا نہیں ذوق ویکھ کے. فرمایا میں اس واسطے نہیں آیا, تہاڈا ذوق اینا سی خشیت ان یفرض علیکم, مینوں ڈر پیدا ہو گیا کتے تراویاں تہاڈے تے فرض ہی نہ ہو جان. میرے پیغمبر سونے دنیا تو تشریف لے گئے. حضرت ابو بکر صدیق دا دور گزریا, حضرت فاروق اعظم دا دور آیا. حضرت عمر نے سوچا رضی اللہ تعالی عنہ نے کہ جیڑا کم اللہ دے پیغمبر ایک واراں کر دین او تے سونے دی سنت ہو جاندی.
सोने दी सुन्नत हो जाती है। ते तरावी ते सोने ने तीन रातां पढ़ाई है ते अगली रात ना पढ़ाने की वजह दसी है कि मैनू डर है कि किते तुहाडे ते फर्ज ना हो जाए। हुण ते वो भी रौला मुक गया, अल्लाह दे पैगंबर ते साडे विच मौजूद नहीं ते हुण फर्जीयत दी वही किदे ते आउणी है। फर्जियत वाला मसला भी नहीं रह गया। हजरत उमर ने हजरत उबई इब्ने काब और हजरत तमीम दारी रजी अल्लाह अन्हुमा इन्हां दोवां कारियां दी ड्यूटी लाई कि तुसां तरावियां पढ़ाणियां ने और सहाबा सारियां दी ड्यूटी लाई कि तुसां इन्हां दोवां कारियां दे पिछे तरावियां पढ़नियां ने। तुसां इन्हां सारियां कारी दोवां कारियां दे पिछे तरावियां ते तुसां भी अपनी अपनी मस्जिद तरावियां क्यों भाई कि वैसे बोले उंज मट्ठे ही हो तुसां भी अपनी अपनी मस्जिद तरावियां इंशाअल्लाह पढ़नियां ने और खुलूस नाल दुआ करनी है। अल्लाह इस रमज़ान की इबादत की बरकत नाल सानू सारा साल ही अपनी इबादत का शौक पैदा फरमा दे। अल्लाह अकबर। अल्लाह साडे आमाल जो असी कर रहे हैं माड़े ने, टुटे भज्जे ने, कमज़ोर ने, हैसियत वाले नहीं, लेकिन जिवें दे भी ने कबूल करने वाली ज़ात बड़ी कदरदान है। अल्लाह साडे आमाल कबूल फरमाए, अल्लाह साडे वास्ते ज़रिया निजात बनाए। इंशाअल्लाह आइंदा खुतबा जुमा जो बड़ी शार्टकट करके मतलब फिर मैं उनवान का ना ही उस हिसाब नाल रखा है, जंगे बदर के मुख्तसर हालात। तरतीब नाल अगर जंगे बदर का वाक़या बयान किया जाए ਉਹਦੇ वास्ते एक जुमा थोड़ा है तो रमज़ान के अंदर 2 जुम्मियां ते कोई मजमून ऐसा नहीं, मैं कोशिश करना कि ऐसा मजमून ना लियावां जिहदे ते एक तो ज़्यादा जुमा लगे। इस वास्ते जंगे बदर के मुख्तसर हालात इस उनवान ते आइंदा खुतबा जुमा तुहाडे गोश गुजार किया जाएगा। बर वक़्त तशरीफ लियाया करो, जिवें रमज़ान तशरीफ लियाउंदे हो इवें बाकी दिनां दे अंदर भी बर वक़्त तशरीफ लियाया करो। अल्लाह सानू किताब और सुन्नत ते अमल पैरा हो के अपनी ज़िंदगी गुजारन दी तौफीक अता फरमाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अहबाब, अल्लाह के घर नाल तावन करन दा मरहला जो कि शुरू हो चुका है। रमज़ान उल मुबारक का अजीम महीना है, तो अल्लाह दे भेजे हुए इस महीने दे अंदर अल्लाह के घर नाल ज़्यादा तो ज़्यादा तावन फरमाओ। दूसरी बात यह है कि पिछले जुम्मे साड़ियाँ भैणां नूं, साड़ियाँ मावां नूं, बेटियां नूं बारिश की वजह तो जुम्मे वालों बड़ी मुश्किल पेश आई, जिहदी वजह तो कोई शोर भी सुनाई दिता। लेकिन ये शोर और ये परेशानी, ये बेकरारी ख़त्म तां होंदी है कि जे उत्ते एक लेंटर पै जाए तो उसकी लेंटर की जो तैयारी है वो तकरीबन 2 साल पहले तो हो चुकी है, लेकिन स्लैपां पैणियां ने 2 साल के अंदर असी अपना एक काम कर नहीं सके। बाअमरे किल्लते दिरहमो दीनार, चंदे दी कमी की वजह तो असी इस काम के अंदर यानी काम शुरू ही नहीं कर सके। दोस्त अहबाब अगे मेरी गुजारिश है कि इस काम वास्ते पैसे की सानू ज़रूरत नहीं। हाँ, कोई साथी मस्जिद के अंदर तशरीफ रखन वालियां विचों कोई साथी मटीरियल देने का वादा कर लेंदा है, जी मैं सरिया देंगा, मैं रेत देंगा, मैं बजरी देंगा। ये चीज़ां सानू पैसिਆਂ नालों ज़रूरी ने। क्यों भाई? ये चीज़ां सानू पैसिਆਂ नालों
ضروری نے یہ تسی مکمل کر دیو ادا کر دیو تاکہ اسی یہ کم شروع کر دئیے لینٹر پہ جائے ساڈا تے پروگرام یہ ہے اللہ اینو بھی انشاءاللہ پوریاں کرے گا کہ اس چھت دے اتے ایک ہور چھت پینی چاہیے تاکہ بیٹیاں نو بھیناں نو ماواں نو کسی قسم دی کوئی مشکل پیش نہ آوے ہاں تواڈے وچوں تسی جننے دوست احباب تشریف فرماؤ اگر تواڈے وچ کوئی ایسا بندہ بیٹھا ہے کہ جن توفیق نہیں جہدے کول پیسے اینے نہیں کہ وہ مٹیریل خرید کے دے سکے وہ پراپوگنڈا تے کر سکتا ہے نا پراپوگنڈے دی بڑی اہمیت ہے کہ تسی مشہوری کرو بات دے اندر اپنے ملن والیاں دے اندر اپنے تعلق والے لوگاں دے اندر سنجیدگی نال کہ بھئی ساڈے کول ایک مسجد ہے مسجد رحمان ہے او دا آ کے وزٹ کرو اس مسجد نو دیکھو اور جو او دی ضروریات نے انتظامیہ دے نال رابطہ کرو اور تسی سارے اس مد دے اندر ضرور تعاون فرماؤ تاکہ اس چھت نو جلد از جلد پایا جائے پایا تکمیل تک پہنچایا جائے اور سانو اے مشکلات جو پیش آ رہی ہیں اے پیش نہ آن اللہ ذوالجلال والاکرام تواڈے مال دے اندر تواڈے رزق دے اندر خصوصی برکت عطا فرمائے افطاریاں وال خصوصی توجہ فرماؤ رمضان المبارک دا اج 9واں روزہ انج سمجھو لنگ ہی گیا 9واں روزہ سمجھو لنگ ہی گیا تے باقی 20-21 روزے رہ گئے تے احباب اس مد دے اندر بھی زیادہ تو زیادہ حصہ پاؤ ویسے افضل طریقہ تے یہ ہے کہ مکمل افطاری جو کچھ لوگاں دی ہوندی ہے مسجد دے اندر او دا ذمہ اٹھایا جائے انتظامیہ نال رابطہ کیتا جائے جی فلاں دن میں افطاری کرواواں گا او دے او انتظامیہ نو یا پیسے دے دے یا جو گھروں پکوا کے لے ہونا چاہتا ہے او گھروں پکوا کے لے آوے افطاری کروا دے لیکن اگر اس کام دی بھی توفیق نہیں ویکھو جدو اللہ سختی نہیں کرتا تے اسی سختی کرن والے کون ہونے ہیں جدو اس کام دی بھی اگر تانوں توفیق نہیں تے پھر حسب دستور حسب روایت حسب معمول جو مسجد دے اندر افطاری ہوندی ہے کم از کم اس افطاری دے اندر تعاون تے کر سکتے ہو نا